الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء المعصومين وعلى آله وأصحابه المحفوظين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ گر چاند محمد ہیں تو تارے ہیں صحابہ ماشاءاللہ اسی سیداں تے تاں پیان نے آبے تو دوریاں پتہ لگ جائے وہ مڑ سید جو پیان دے مڑسان بھی آکھن لگیاں کیڑا مسئلہ ہے ادھے وانڈائی ہے نا ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ گر چاند محمد ہیں تو تارے ہیں صحابہ جی دانین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن
حسین ابن علی ہے۔ یہ سچ ہے کہ اسلام کی پہچان ہے کلمہ، پر یاد رکھو کلمے کا نگہبان حسین ابن علی ہے۔ اللہ اکبر۔ اللہ کریم اس بستی دے تمام دوستانوں جنہاں نے شاہد نال معاونت کیتی ہے، ساریاں دا میں ہن نا کی لینا ہے، اللہ انہاں ساریاں نوں اجر دے وے، تے جس اجر دینے وہ تواڈے نام بھی جان دے نے تے تواڈیاں نیتاں بھی جان دے، تو اللہ اجر دے وے۔ بھائی میاں جیڑا بندہ حضور دے دین دا ڈیوا بالدا ہے نا، اس بندے دا حق ہے کہ اسی سنی اس نو دعا دے۔ شاہ جی اپنے کو کدو محفل ہے 10 اکتوبر نو سیداں دے مریداں دے زیر اہتمام انہاں دے نال ہی پنڈ اس جگہ تے محفل سجنی ہے حضور دے آل دی اور اصحاب دے ذکر دی۔ اس دن پیران سجنی ہے، اج مریدان سجی، تو اسی مریدان کوڑو بھی انشاءاللہ سارے بیٹھے ہیں، دعا لینی ہے تو پیران کوڑو بھی دعا لینی ہے۔ اس طرح اتھے بھی شرکت کرنا اور ذکر سننا۔ میری گفتگو شروع ہو گئی ہے، آپ حضرات دی مکمل توجہ چاہیے۔ اللہ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، رب نے اپنے پیارے محبوب نبی حضرت ابراہیم نو چند کلمات تو آزمایا ہے، فَأَتَمَّهُنَّ، او آزمائش تے پورے اترے نے۔ حضرت ابراہیم آزمائش تے پورے اترے، تو خالق کائنات نے فرمایا انی جائلک للناس اماما، اے ابراہیم میں تینوں لوگاں دا امام بنا چھڑیا ہے۔ وقت چنگا سی، رب دیاں محبوباں اے پتہ ہوندا ہے دعا کیڑے ویلے منگیے تے ڈاڈی چنگی منظور ہوندی ہے۔ اللہ دے نبی نے اس ویلے نال اگلی درخواست پیش کر دیتی کی قالا وَمِن ذُرِّيَّتِي، یا اللہ میری اولاد نو بھی امام بنا۔ یہ دا مطلب ہے اولاد واسطے علم دی تے عہدے دی دعا منگنا سنت ہے۔ قالا وَمِن ذُرِّيَّتِي، یا اللہ میری ذریت نو بھی امام بنا۔ خالق کائنات نے فرمایا میں اپنے محبوبہ دیاں دعاواں رد کردہ ہی نہیں، سونیاں تیری دعا بھی منظور ہو گئی، لیکن لا ینال عہد الظالمین، جیڑے ظالم ہوئے تیری اولاد وچ انہاں نال میرا اے وعدہ کوئی نہیں۔ وعدہ ہے عہد ہو گیا، کی ہو گیا؟ عہد، سونیا نبی عہد ہو گیا، عہد ہو گیا پکا پختہ، رب والوں وعدہ ہو گیا ہے، لیکن او دے نال جڑا نیک ہویا
پرہیزگار ہویا ظالم نو میں امام نہیں بنانا۔ قرآن پاک دی اس آیت تو ثابت ہویا کہ ظالم امام نہیں بن سکتا، ظالم امام نہیں بن سکتا، فاسق امام نہیں بن سکتا، فاجر امام نہیں بن سکتا، فاسق فاجر ظالم اے امام نہیں بن سکتے۔ اور بھی بڑیاں خوبیاں ہونیاں چاہی دیاں نے امام وچ، پر اے خامی تے بالکل نہیں ہونی چاہی دی، بس ظالم امام نہیں ہو سکتا، فاسق داڑھی منڈا بھی نہیں ہو سکتا، جڑا داڑھی منڈاندا ہے وہ بھی امام نہیں ہو سکتا، جنہوں قرآن نہیں آندا وہ بھی امام نہیں ہو سکتا، جڑا صاحب علم نہیں وہ بھی امام نہیں ہو سکتا۔ امام واسطے ضروری ہے علم والا بھی ہوئے، عدل والا بھی ہوئے، حسن والا بھی ہوئے، سونے قرآن دی قرات والا ہوئے، قرآن دا عالم بھی ہوئے، عامل بھی ہوئے، حدیث نو جاننے والا ہوئے، اچھے حسب تے نسب والا ہوئے، چنگے خاندان دا ہوئے، چنگے کردار دا ہوئے، مڑ امام ہوئے۔ جن دے وچے خامیاں ہون وہ امام جاگدے پہو کوئی نہ، اے ہون جے گل سمجھے چاہی تے اگلی تے تاں ہونی، اے موڑ پہ بجدا ہے نا، تو موڑ تو ہی گل سمجھے چاہ جائے تے اگاں مڑ توڑتے ہی آپ پہ سمجھے چاہتی جاندی۔ رب فرمایا ابراہیم علیہ السلام نو کہ سونا نبی امامت دیاں گا تیری نسل اچ، پر ظالم نال میرا وعدہ نہیں، ظالم نو میں امام نہیں بنانا۔ ٹھیک ہو گیا؟ اللہ فرمایا ہے میں نہیں بنانا۔ جاگے ہو؟ جاگے ہو؟ ذرا تھوڑا جہا ہوش پھدو نا ایک باری تو سمجھ آوے میں کیا تھا پیا۔ ظالم امام نہیں ہو سکتا، ایک کون فرمایا؟ اللہ نے۔ نال اللہ فرمایا ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرا نبی زبان ہلاندہ ہی ادوں ہے جدو رب دی مرضی ہوندی ہے، میری مرضی تو بغیر میرا نبی زبان نہیں ہلاندہ، میرے نبی دی زبان چو گل نکلے تے وہ رب دی بھی مرضی ہوندی ہے تے رب دے رسول دی بھی مرضی ہوندی ہے۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ ساڈے نال گل نہیں کردا، وہ نبی دے منہ وچوں ہی جڑی گل نکلے وہ رب دی گل ہوندی ہے۔ اچھا جڑا قرآن پڑھ دے ہو یہ تو اللہ سنایا، یہ کدے منہ وچوں نکلیا اے ہی گل حضور دے منہ وچوں رب دیاں گلاں نکل دیاں، وہ ساڈے منہ وچوں ساڈیاں گلاں نکل دیاں نے، حضور دے منہ مبارک وچوں اللہ دیاں گلاں نکل دیاں نے۔ اللہ دیاں گلاں، اللہ دیاں گلاں، اللہ اپنیاں گلاں حضور دے منہ وچوں کردا ہے۔ تاں ہی اللہ فرماندا نا کل سونیا تو آکھ، کل سونیا تسی آکھو۔ کنی واری قرآن وچ اللہ فرمایا کافراں نال گل کرنی ہوئے تے اللہ فرماتا ہے کل یا ایھا الکافرون، سونیا انہاں ساریاں کافراں نال گل تسی کرو۔ لوگاں نال گل کرنی ہوئے ساریاں نال تے اللہ فرماتا ہے کل یا ایھا الناس، سونیا بندیاں نال بھی گل کرنی ہے، گل میری ہے پر کرو تسی۔ محبوب کل انما انا بشر مثلکم، گل میری ہے پر سونیا کرو تسی۔ کل هو اللہ احد، سونیا گل میری ہے میں ایک ہاں پر اے آکھو تسی۔ اللہ ایک ہے، یہ گل اللہ دیئے، شان اللہ دیئے، پر اللہ فرمائے سونیا گل میری ہے کل پر کرو تسی۔ یہ گلاں ساریاں کیوں پیا کرنا؟ اس تو پیا کرنا بھئی حضور دے منہ وچوں رب دے فیصلے نکل دینے۔ توجہ ہے کہ نا؟ حضور دے منہ وچوں اللہ دے فیصلے نکل دے، جاگنا پوے گا تاں گل سمجھ چاہے گی۔ اور میرے سجنا ظالم نو اللہ فرمایا میں امام بنانا نہیں۔ حضور بیمار ہوئے، حجرے چ موجود سن، بلال نے اذان پڑھی، عرض کیتی یا رسول اللہ نماز دا وقت ہے۔ اللہ فرمایا سونیا ہن دس دے
امام کن بنانا ہے؟ فرمایا مرو ابا بکرن فل یسلی بالناس، چاہو ابو بکر نو کہو میرے مسلح تے کھلو جائے۔ رب دے رسول نے انہوں اپنی امت دا امام بنا چھڑیا ہے۔ بھائی توجہ ہے کہ نا؟ تے ظالم تے بانی نہیں سکتا، توجہ کیتی نہیں گل، ظالم تے امام بانی نہیں سکتا۔ اللہ فرمایا لا ینال احد الظالمین، میں ظالم نو امام نہیں بنانا۔ تے جی حضور تے اللہ رڑ کے ابو بکر نو بنایا تے دا مطلب ہے ابو بکر ظالم نہیں، ابو بکر عادل ہے۔ جے نبی عادل منیا ہے تے اسیاں اہل سنت نبی دیاں سنتاں تے عمل کرن والے، چونکہ حضور نے ابو بکر نو عادل منیا ہے، لہذا اساں بھی ابو بکر صدیق نو عادل منیا ہے۔ میرے بیلیو سمجھ آئیے گل دی کہ نہیں؟ ہاں میرے دوستو اور عزیزو، اسیں ایک جملہ اور عرض کرا، ابو بکر صدیق حضور دی حیات ظاہری اچ امام بنے مسلح تے یا پیچھے بنے؟ جی توجہ، جس لئے حضور حیات سن، آپ حجرے چ موجود سن، ابو بکر اس لئے کھلوتے یا پیچھے اس لئے کھلوتے؟ اے دا مطلب ہے مڑ دکے شاہی تا کوئی تسی بندیاں گال سمجھنی نہیں، میں انہیں سمجھے نا۔ آج تھے ساڑھی مسیحت یا پینڈا سارے آئیں نرال کے بچیاں ایس پینڈ دیاں بڑے مستریاں اتھے کام کیتا ہے، اللہ انہاں برکت دے وے، جدائے خیر دے وے۔ اتھے اساں مسجد بنائیے، اس مسجد جڑا محراب ہے او دے وچ جڑا مصلی ہے او فی الحال میرے کو ہے۔ توجہ ہے جی، میں مولا علی دا ایک ادنا جا غلام ہاں، ادنا جا نوکر ہاں، میں تو کوئی مصلی کھو سکتا ہے؟ گل ویکھ لیا ہے، کوئی میتھو مسلح کھو سکتا ہے؟ وہی سوچنا تو ان چاہیے ہے جی، ایڈیاں کمزوراں کو کوئی نہیں کھو سکتا، تے جنہ دی زبان کن دی کنجی آئی علی تے نبی کو کون کھو سکتا؟ سائیاں مرضی نال کھلا رہے ہیں۔ کو سمجھ آئی ہے؟ سن دینا، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام، جنہ دی کنجی عرش تائیں چل دی ہوئے۔ حد ہو گئی ہے بھئی، کوئی دھکے ناڑو نہ دے مسلح دے کھلو گیا تو مڑو بھی ایک ادھی نماز نہیں، 17 پوریاں پڑھائیاں سے حضور دے ہوندیاں سرکار دی موجودگی ہے، صدیق اکبر حضور دے مسلح دے کھلو گئے، امام بن گئے۔ دنیا دی کسے تاریخ اچ نہیں لکھیا، با مولا علی فرمایا ہوئے جن نبی اگے کھلا رہا ہے میں ان دے مگر کوئی نہیں کھلونا۔ دنیا دی کسی تاریخ اچ نہیں لکھا کہ میرے مرشد علی فرمایا ہوئے نبی ان کھلا رہا ہے میں کوئی نہیں دے مگر کھلونا۔ ایک اسی کہہ سکنے ہیں کسی امام نو با ساڑھا امام مسجد نے تو میں نہ مگر نہیں پڑھنی، جنہوں نبی امام بنائے او دے پیچھے علی نہ پڑھے، یہ ہو سکتا ہی نہیں۔ اچھا میں اپنے بچیاں نے ایک اور گل دسنا چاہنا، جیڑی تسی بحث مباحثہ کرتے ہو نا دوجیاں بندیاں نا، رب دا نا ہے اے چھڑ دیو۔ نیٹ تے کوئی بہ کے تے سوشل میڈیا تے بہ کے تے کوئی لگائے ہوندہ ہے مفتی بنے ہیں تو اتھے بہ کے گلاں پہ کر دیاں، اوہ گلاں دوجیاں نال کرن آستے پہنا گلاں سیکھتے لو۔ ماں موئی سر سکے تے دی دینا دیں، جنہ بندیاں دوجا کلمہ سیدھا نہیں آؤندا وہ نیٹ تے مفتی بنے ہوندے۔ ایدی وجہ تو اللہ دے دین دا نقصان ہوندہ ہے۔ اللہ قرآن چیدہ اصول بیان فرمائے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنْتُمْ لَا تَعْلَمُونَ، جس چیز دا علم نہ ہوئے وہ دے گفتگو نہ کر، وہ دے بارے بات نہ کر۔ اہل علم کوڑ بے کے دین سکھی دے، فیس بک تو دین نہ سکھیا کرو، فیس بک تے ایہیو جیاں گلاں نہ کریا کرو، اور جیڑی گل دوسرے مکتب دی دل آزاری دا باعث ہوئے ہوتے بالکل نہ کرو۔
सन की है दूजियां नाल। भाईया साडे पंजाबी वाले जट आंदे हुंदे ने अपनी खारी दा होका है। मैं सिद्दीक अकबर नूं पहला इमाम मन्ना ते होका देंदा नहीं पिया। साडा काम अपना होका देना है, दूजियां नूं की आंदे वो अपनी मसीत च, अपनी इमाम बारगाह च, अपनी इबादत गाह च जेड़ा उन्हां नूं वारा खांदा है वो होका देंदे रहण। सियाणे आंदे ने अपना छोड़ो ना ते दूजियां नूं छेड़ो ना। भाई फिरका वारियत दा दौर नहीं, असियां अहले सुन्नत, असी कोई फिरका, असी फिरका नहीं। सन फिरकियां नाल की लगे, सन हजूर दियां गल्लां तू ते हजूर दी सहाबा और अहले बैत दियां गल्लां तू फुरसत ही नहीं है। वैसे होरी किसे नाल की गल्लां करी। असी सिद्दीक अकबर नूं पहला इमाम मन्निया ते वल्ला मसीते बह के प्याने तां मन्निया जदों नबी खलारिया ते असां मन्निया। मैनूं गल दसो ध्यान नाल, जदों मेरे नबी ने अली पाक दा हाथ फड़ के फरमाया मैं अली नूं तुहाडा मौला बना रहा, जिदा मैं मौला उदा अली मौला है, तो हुण इतराज क्यों करना है? इतराज हो सकता है इस गल? इस गल्ले ते इतराज नहीं। हज़रत मौला अली नबी पाक ने मौला क्यों बनाया है ना, असा मन्निया अली मौला ने। पूछो क्यों? हजूर बनाया है। सिद्दीक अकबर उम्मत दे पहले इमाम ने क्यों हजूर बनाया है। साडी ते जी अपनी गल ही कोई नहीं, अपनी गल मैं क्या अपनी कोई नहीं, अपनियां गल्लां करन वाले असी कौन? दुनिया दी किसे तारीख चो कोई माई दा लाल ये झुठला नहीं सकता। जदों हजूर दे लबां चों निकलिया है मेरे मुसल्ले ते अबू बकर नूं खलारो ते असां अखां ही नोट छड़ियां। मेरे नबी तो ज्यादा किंदी नजर जान दी वह मुसल्ले ते खलोण दे काबिल है या नहीं जी? साइयां खलार छड़िया कि ना? बस अगे दलील की लोड़ ही नहीं। इस तो अगा दलील की करनी है? जदों हजूर खलार दिता है हुण दलील की लोड़ है? दलील तलब ही नहीं करनी इस तो अगे बकाबल है ना या नहीं? क्यों? अल्लाह फरमाता है फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूक फीमा शजरा बैनहुम। महबूबा जदों तुसी फैसला करो तो ईमान वालियां दा हक नहीं बनदा उहदे उत्ते इतराज करन। ऐ मेरी सुती कौम जरा जागो, मैं की आख्या तुसी नहीं समझिया। मैनूं पता है लेकिन मैं मेहनत जारी रखना। अजे तुसी मन्निया है समझिया नहीं, मन गए हो तुसी गल्लां, अजे समझिया नहीं। जदों समझ गए उदों असीं चुप कर जाना है। हुण समझ गए नहीं, हुण आपे अगां समझा लईस। अजे सिर्फ तुसी मन्निया होया है बस सुन्निया। क्यों सुन्निया? समझो ओ भाई सिद्दीक अकबर सरकार नूं हजूर मुसल्ले ते खलारिया है, ये हजूर दा फैसला है, ये हुजूर दा। ते जेड़ा आखे भाई ये फैसला मैनूं मंजूर नहीं, अल्लाह उहदे ते फतवा दिता है। ऐ नहीं समझी तुसी गल? रब उहदे ते फतवा लाया है कि मैं पढ़ दे। मेरे अल्लाह ने फरमाया फला व रब्बिका ला युमिनूना हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा क़दैता व युसल्लिमू तस्लीमा। ओ भाई खू वालिया हो तुहाडे नाल गल पिया करना, तुसीं 8वें दे इमाम बदल दे। तुहानूं स्वाद आउंदा नवें नवें इमाम लिआया, ये तुहाडे वाली गल नहीं।
لیکن یہ نیرا خوہ والوں کا بھی قصور نہیں، مت آخو نیرا خوہ والوں کا قصور ہے بھائی امام بجا چھڑ دے، کچھ ساڈی غلطی کچھ سجنا دے وعدے نہیں، نیرا خوہ والے بھی قصوروار نے، امام بھی تے بادشاہ ہی ہوندے نے۔ ہاں جی دوستو اور عزیزو، اے امام مسجد نبوی دا تے حضور دی زندگی وچ امام، انج تے حضور ہن وی زندہ نے نا، لیکن اے ہے حیات ظاہری، جدو حضور آپ مسلے تے کھلوندے آئے تے سرکار بیمار ہوئے تے اللہ فرمایا سونے ہن امت نو اگلے امام دا اعلان کر کے دس چھڑو۔ تے اماں جی عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ میرے ابا جی رقیق القلب نے، انہاں تواڈے مسلے تے نہیں کھلو سکنا۔ حضور نے سن کے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، تو انجو آکھے ابو بکر نو آکھو اگے کھلوے۔ انہوں نے حضرت حفصہ نو آکھے اماں جی عائشہ نے کہ تسی عرض کرو یا رسول اللہ ابو بکر رقیق القلب نے، نرم دل نے، یار دے مسلح خالی وے کے اتے کھلو کے کی میں نماز پڑھا سکتا۔ حضور سرکار نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو مسلح تے کھلوے۔ ایک باری حضرت عمر اگے کھلوتے تو مڑ تگڑے تے حضرت عمر آئے نا، تگڑے تے آئے نا، وہ اگے کھلوتے ہیں۔ حضور نے فرمایا عمر نو آکھو پیچھے ہو جائے۔ یہ ہر کوئی کھلو سکتا ہوندہ تے عمر نو مسلح تو ہٹان دی کیڑی لوڑ آئی تھی، ابو بکر نو کھلارن دی کیڑی لوڑ آئی؟ وہ بھی تے حضور دا صحابی ہے نا، وہ بھی تیار ہی ہے نا، فرمایا نہیں پیچھے ہو، ابو بکر دے ہوندے ہیں عمر دی بیاری بھی نہیں، ابو بکر مسلح تے کھلو۔ میرے نبی نہیں پتا میں جس نو میں اپنے مسلح تے کھلاروں آئے دے کوئی عیب ہے؟ میں نے سمجھ نہیں آئی جنہوں اللہ نے علم غیب دے خزانے دیتے نے، اس نبی نو تے ابو بکری چو عیب نظر نہیں آیا۔ پتہ نہیں بندیاں دی کیڑی دوربین ہے جڑی اوہ تو بھی نظر چنگا بریک ہو کے بیخ لیں دی۔ حضور دی نظر تو بھی تیز نظر ہے کسے بندے دی؟ مولا علی سرکار تو بھی تیز نظر ہے کسے دی؟ تے جو کو بندہ آکھے با نہیں جی بڑو جو ڈاڈے آئے تے کھلو گئے آئے تے مڑو نہ کہ چلو، میں کہتی اے چلو یزید دی باری کیوں نہیں آئی؟ وہ چلو کھلو گیا تے چلو، انہوں نے کہا نا اے غلط ہے تھلے لاؤ، یزید تخت بہ گیا تو انہوں نے کہا بندہ غلط ہے تھلے لاؤ۔ یہ مطلب ہے جڑا بندہ غلط ہوئے اتھے حضور دی آل بول دینے کہ غلط ہے تھلے لاؤ، تے جنہوں کہن غلط ہے تھلے لاؤ او دے غلط ہونے جی شک نہ کری، جدے پچھے کھلو کے نماز پڑھ لین او دے صحیح ہونے جی شک نہ کری۔ اللہ علیہ سنت نو آباد رکھے۔ پھر بارے دیگر کہہ رہا میرے بچوں اس دورے اپنے عقیدے تے کھڑیاں رہنا ہی بڑا کمال ہے جی۔ میں انہوں نے مبارک دینا جڑے اجے سنی کھلوتے ہوئے الحمدللہ رب العالمین، اسی اس دورے بھی حضور دی آل اور حضور دی اصحاب دا دامن پکڑیا ہویا ہے۔ الحمدللہ رب العالمین، میرا عقیدہ اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے، اطرت رسول اللہ کی۔ آلہ حضرت مندے، آلہ حضرت گلہ میں آلہ کر دینے۔ اہل سنت کا ہے بیڑا پار، اوہ پار بیڑے آڑے ہو۔ ہاں جی میں پار بیڑے آڑے نال گل پیا کرنا، تو اڈا بیڑا پار ہے، توجہ ہے کہ نا؟
انشاءاللہ حق چار یار تے بیڑا پار ہاں راہ چھرانا ہی نہیں حق چار یار تے بیڑا تیری خیر ہوئے سنیوں اعلیٰ حضرت فرماتے ہیں اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہیں اور ناؤ ہے اور نالے بھی دساں یاد رکھ لو ہے سجنوں او سنی ماں دا بیٹا ہی نہیں جدے دل چ حسین دی محبت نہ ہوئے ان سنی ماں دودھ نہیں پلایا جدے اندر حسین دی عشق نہ موجود ہوئے کہ میں ہو سکتا ہے بلا ہوئے سنی تے حسین دا عاشق نہ ہوئے سید شبیر شاہ جی ہوری بڑے پیار نال فرماندے ہوندے آئے اللہ اکبر شاہ جی فرما دے اے شبیر تجھ پہ آتش واہ سیدہ تیری کیا بات اللہ سید دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے فرما دے اے شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے اوہ پیار نال سارے آکھوئے اپنا اپنا نام لے لو شاہ اور اندھا میں پہ لینا تے تُسی اپنا اپنا لے لو ہوڑی ہوڑی بس ساڑھے تے بھی حرام ہے جہنم دی آگ ساڑھے تے حرام ہے کیوں حرام ہے فرمایا شبیر تجھ پہ آتش سارے ہاں تو پڑھوانا ہے کہ شبیر تجھ پہ آتش آنکھو آنکھو شبیر تجھ پہ آتش شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی دوجا نہیں جیوندہ تے حسین دی گل تے ضرور کر لو نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں سارے دا آواز ہونا چاہیے نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی بے ادب گستاخ فرقوں کو سنا دو اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت کیونکہ نس نس میں بس گئی محبت حسین کی نس نس گونگیاں نو معافی ہے جڑے گونگے نے انہوں نے معاف کر دیو کیونکہ ہے جو گونگے نے جنہیں زبان رکھ دینے پتہ نہیں حسین تے کیوں نہیں بول دے نس نس میں بس گئی ہے اب بھائی جڑا حسین دے ذکر تے نہیں حسین دی محبت جو نہیں بولدا اسی انہوں بلانا ہی نہیں فلان دے نو اسی بیجی فلانے بندے نال اسی رینجاں بلانا ہی نہیں پوچھئے میں فلانے بندے نال نہیں بولدا وہ اندر رینجاں بلانا ہی نہیں رینجاں بلانا جڑا حسین دے نا تے نہیں بولدا اسی بھی ہو دے نال رینجاں بلانا ہی نہیں ان ران دیو نا بولے اسی جو بلانا نہیں
جڑا حسین دے نا تے نہیں بولدا یزیدی ہے، انہوں بلانا چاہتے ہو؟ میں نہیں بلانا، رینجاں او دے نا۔ پوچھو جی کیوں رینجو؟ یزیدی ہے تے جڑا حسین نہیں او دے نا راضی ہیں، یزیدی نہ رینجاں۔ تے جڑا حسین دے نا تے نہیں بولدا تے جی دے اندر حسین دے عشق نہیں، انہاں سی بلانا ہی لڑے ہاں۔ لتر پولا نہیں ہوندا، وہ جو لڑے تے ہیں بندے ماڑے ہاں، لتر پولا نہیں ہوندا یزیدی نو۔ تو دل تے کردا ہے با مولا جی ادو نہ ہے تے آج کوئی لب جائے، ہو سکے تے دو کھوتی چلا دھڑیے، پر بندے ماڑے ہاں قانون ڈڈ ہے، مار نہیں سکتے۔ انج مولا تیرے منکر نو مارن تے دل کردا ہے، مولا حسین تیرے دشمن نہ لڑن تے دل کردا ہے۔ اپنے دلی جذبات دا اظہار تے کرنا چاہیے، وہ مولا حسین دے دشمن تے لعنت بھی کرنے ہیں، جڑا مولا حسین دا دشمن ہے او دے اوتے لعنت ہے، جڑا مولا حسین دا سجن ہے او دے اوتے رحمت ہو۔ تے اسی انہوں بلانا ہی نہیں، جڑا نہیں بولدا ہٹاؤ پراؤ، انہاں کو منہ ہیٹھاں کر لا، بولی نہ ساڈے نال، اسی تیرے نال بولنا ہی نہیں۔ تے جڑا حسینی ہے وہ بندے نال گل پیا کرنا، میں او دے نال گل پیا کرنا جڑا حسینی ہے۔ او مل گیا کہ نس نس میں بس گئی ہے محبت حسین کی، نس نس میں بس سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین نس نس میں بس گئی ہے محبت حسین، نس نس میں بس گئی ہے۔ اے نہیں حسینی بیٹھے الحمدللہ رب العالمین، اے حسینیاں دنیا نے معلوم ہوئے کہ اے محفل حسینیاں دیئے، کربلا والے سید حسین دے نوکر لاجپال حسین دے ناتے ہر شے قربان کرنا لے۔ اے میرے حال دھیان کرو اے بچیو، بندیاں میں اندسے ہے میرا اندازہ نہیں، پتہ نہیں بعد نے کاٹنے، بندے آندے نے 2.5 لاکھ بندہ ہاں، عورتاں سمیت 2.5 لاکھ بندہ ہاں۔ ایک پرانا آ جائے تے بندہ وقت نو پہ جاندہ ہے، ساڑھے کوڑ 2.5 لاکھ پرانا آیا ہے۔ ایک پرانا آیا سا نہیں جڑا آکھے میں پانی پینا چاہندہ تے میں ملیا نہیں، میں روٹی کھانا چاہندہ تے میں ملی نہیں۔ حضرات دی بکار سمجھنا تے ہے نا، یہ انتظام میں نہیں کیتا، یہ انتظام حسین لاجپال نے آپ کروایا ہے۔ جی انہاں دی عطا نہ ہوندی میرے ہوتے تو میں کونہ 2.5 لاکھ بندے سنبھالن والا جی۔ 2.5 لاکھ نو اللہ تھام ہی دیتی ہے، اللہ روٹی بھی دیتی ہے، لنگر بھی دیتی ہے، صدقہ حسین دا۔ اور میں چونکہ میں بھی شہر تو آنا پروں سویرے اٹھنا اتھو دے آنا محفل تے، اپنی رہائش تو اٹھنا مسجد چوں تے میں محفل تے آنا ہوندا ہے، تو راہ وچ سڑک تے نا بندے اگو روڈ بلاک کر دے، تے میں اپنے بیلیاں پہ دسدا بھائی آج تے او بندے پہ شربت پہ لین دن جڑے پرانے تو 3 باری پوچھ دن با مڑ لے ہی آماں جے پینا ہی تے، کوئی سمجھ آئیے با جے پینا ہی آن تے مڑ لے آماں، پرانا تے آپ بے زبان آن دے ہوندہ ہے، جڑے بندے پرانے تو 3 باری پوچھ دن بھائی اگو آکھے صحیح بھائی میں کوئی نہیں پینا میری جان چھڑ دے، او بندے مہمانہ دے اگے ہو جاندے نے باسی تین پین تو بغیر جان نہیں دینا، آج حسین دا ذکر ہے تے تو حسین پاک دا پرانا ہے تے میں لنگر حسینی دا انتظام کیتا ہویا ہے۔
یہ انتظام کون کروائندا ہے؟ اے جے میرے مرشد حسین دی لج پالی سائیں کرم ایڈا کر دینے کہ میرے پرانے نے انہی کو تے نال بیلی یار تے ساتھی دیانا با انتظام ہو جائے. حسین لجپال نے بندیاں دے دلائیں چ اے گل پائیے، او نہ پاندے تے کدی انتظام نہ ہوندا. توجہ ہے؟ تے ایک کرم نوازی ہے میرے رب دی اس پاک گھرانے دی کہ میرے جیسے ناکارہ بندے تو اللہ پاک نے ایک کام لیا ہے کہ ایک کمڑے رمڑے نہیں انہاں نہیں تھے با کدی ایدے باج جاندے نہیں کدی ایدے انہاں نہیں تھے با. کوئی سمجھ آئیے کہ کوئی وہ کدی یہی باج جاندے نہیں کدی انہاں نہیں تھے بالا مالکہ میں بندہ نکاں بندے ڈھیر نے واہ ہمارے مالک میں تیری عطا تو صدقے جاواں. سائیاں فرمایا وہ آپ پہ کم ہو جاندے تو تھاں تے بنا لوگ آ جاندے نا پتہ نہیں کدوں آگے کدے ڈر جاندے تے اللہ سونا انہاں لوگاں دا انتظام بھی کر چھڑدا ہے. بھائی اے محبت حسین دا ڈیوا باڑیا ہے پروانے تاں ہو دے. جے حسین پاک دی محبت دا ڈیوا نہ بلیا ہوندا پروانیاں کی دو جمع ہونا. سمجھ آئی دے کل نا اج ایک بندے نے مینوں اشتہار علی دے نمبر دے واٹس اپ کیتا ہے کہ شاہ جی تو سان دسیا بھئی تصویر نہ لایا کرو اساں کوئی نہیں لائی. میں کہ چلو پہلا نتیجہ تے حتمی طور تے نکلیا سمجھ آئیے کہ سو میں اعلان کیتا سی کہ اشتہارات تے تصاویر لان تو پرہیز کریا کرو. میں ان پسند نہیں کرتا میں اپنی پسند سے نہیں تو بعد بندے مو ڈاڈے ہوندے نو آندے نے بتواڈی اپنی پسند ہو سی ساڈی اپنی تے اسی آنے چلو تواڈی پسند بھی ٹھیک ہے تسی اپنی پسند دے خود ذمہ دار ہو میں تے ابریو ذمہ ہو گیا اعلان کر کے میں اعلان کر کے بریو ذمہ ہو گیا ہون جے تساں آپے فوٹو چھاپ بنے تے انہاں دا ذمہ بھی تساں ہی اٹھانا ہے. سمجھ آئیے کوئی ہاں تے پونجو ساڑھے مسجد بھی ایک بڑی ساری بنا کے لا گیا فوٹو مسجد دے وچ. خیر عزیزو اے تے تواڈی مرضی ہے لوگ سمجھ دیں کہ فوٹوਆਂ نال مشہوری ہوندی ہے تو میں مسجد تے بہ کے بیانا مینوں مشہوری دی لوڑ ہی کوئی ہن مسجد تے بہ کے ممبر رسول تے بہ کے کوئی بندہ جھوٹ بولدا ہے تے جھوٹے تے اونجی اللہ دی لعنت ہے. میں اپنے دل دی گل پیا تانوں دسنا مینوں مشہوری دی چاہت ہی نہیں میرے دل وچ خواہش ہی نہیں میں مشہور ہوں بالکل میرے ذہن دے اندر کسے گوشے چ بھی یہ خیال نہیں کہ اللہ مینوں شہرت دے وے. وہ میرے کو ایک بندہ آیا اس آخیا شاہ جی اللہ تواڈی گڈی چاڑے میں آخیا روپیے جڑے لینے نہیں لے لا تے گڈی نے ہیٹھاں ہی ران تیری مہربانی میں کوئی نہیں اس گڈی نو تاں چاڑن دی جتھے ہے ایتھے ہی ران دے اے دو تاں کدے لی جانی ہے ایتھے بھی اٹھتی رہی تو بڑا کچھ ہے بجائی پھر وہ گڈی چاڑے بڑی ہے بس کرو بندہ نہ چیز طالب شہرت نہیں بالکل اور فقیر نو شہرت دا طالب ہونا بھی نہیں چاہیے. شہرت دی طلب نہیں ایک کی طلب ہے منشا یہی ہے کیلو کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی. خواہش یہ کہ حضور دا دین بلند ہوئے حضور دا دین اچھا ہوئے اسی کون نکارا تے چلیاں وہ کملے بندے ہاں اسی تے جدو نظر کربلا تے ماریے تے ویکھ کے حیران ہو جائیدہ ہے واہ سیدہ تساں تے رسول اللہ دے دین دی بلندی واسطے انہیاں قربانیاں دے دیتیاں اسی کی دیتا ہے اسی تے کچھ بھی نہیں دیتا جی ساڑھے کوڑ کیے
قربانیاں تے کربلا والیاں دیاں نے۔ کی قربانی ہے حسین لجپال دی؟ حسین لجپال دی قربانی اے وے کہ جدو باطل دا نظام ہوئے وہ دے سامنے کھڑے ہوو، برائی دے خلاف بولو، نظام باطل دے خلاف جتنی طاقت رکھ دے وہ، اور کچھ نہیں تے دل وچ تے برا سمجھیا کرو نا، اور کچھ نہیں ہوندا تے اپنے دل وچ تے سمجھا کرو بے نظام غلط ہے۔ حسین حکومت دے طالب نہ ہے، نظام سیدھا چاندے ہے کہ جیڑا میرے نانے دے دین دا نظام ہے یزید اس نو بگاڑ رہا ہے، یہ بگاڑ حسین دے ہوندیاں نہیں ہونا۔ سید نے اس بگاڑ دے سامنے بنیا ہے۔ اس تو بعد لوگاں اچ اے ہمت پیدا ہوئی ہے کہ دین واسطے کھلونا چاہیے، چپ نیرا نہیں کرنا چاہیے۔ تاں مولوی تواڈے اگے بول لیندے ہیں حق تے سچ دا مسئلہ، نہ کسے تو ڈردے، لا یخافون لومۃ لائم۔ جیڑا بندہ بھی ممبر تے سٹیج تے بیٹھک وچ گلی وچ حق دی گل کردا پیا تانوں نظر آوے، سمجھیا کرو ان دے اندر حسینیت زندہ ہے۔ یہ سبق حسین پڑھایا ہے کہ گل حق دی کریا کرو ہے۔ بات دی سمجھ آئی کہ نا؟ اے جے سمجھ آئے، اقبال آندے رمز قرآن از حسین آموختے زیاتش او شولہا اندوختے۔ عزیزہ ندی وقار اقبال فرمانے نے حسینیت درس کیے نکل کر خان کاؤں سے ادا کر رسے میں شبیر کے رسم خان کا ہی ہے فقط اندو دلگیری۔ جدو دین نو لوڑ پہ جائے ادو خانقاواں چھڑ دیو، سجادے چھوڑ دیو، مسلے چھوڑ دیو، ادو قبراں دیاں ٹیکاں چھوڑ دیو، میدان عمل چاہ کے حضور دے دین دا دفاع کرو۔ ادو میدان عمل چاہ کے گل کرو نا حضور دے صحابہ دی، حضور دی آل دی، ادو نظام دا دفاع کرو، حضور دے دین دا دفاع کرو۔ صرف حجرے چ بہ کے دین نہیں بچدا، میدان عمل چاہ کے حضور دے دین دا جتنا ہوکا دینا ہی دے۔ اللہ اکبر اقبال فرماندے نے صرف حجرے چ بیٹھیا نہیں بچدا، تے سلطان باہو آندے نے صرف درس چ بیٹھیا بھی نہیں بچدا، باہر نکل۔ سلطان باہو آندے نے بس صرف درس چ بیٹھیا بھی نہیں پڑھ بنیرا اٹھے بہ کے دارا با یدربو کر دے رہی ہے تو مڑ بھی بچدا ہے۔ دین ضروری ہے موڈے، لیکن دین پڑھائی تو بندیاں نے بھی تے گاں دسی ہے نا، بس دین ساڈے کول دین ہے تے لے لو، ان باہر لیا ان کٹ۔ حضور نے فرمایا جس وقت فتنیاں دا ظہور ہوئے اور لوگ میرے صحابہ نے برملا برا آکھن، جیڑا عالم اس ویلے اپنے علم نو ظاہر نہ کرے او دے اتے اللہ تے او دے فرشتیاں دی لعنت ہوئے۔ مفہوم حدیث پیش کر دیتا ہے دوارے، لہذا نیرا اٹھے بیٹھیا بھی نہیں، عالی علماء دا کم ہے حضور دے صحابہ دا دفاع کرنا، علماء دی ڈیوٹی ہے حضور دی آل دا دفاع کرنا۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے، او 18,000 جو عالم آیا تے او اگے حسین دے مردے، او جے کچھ کر دے
نبی دا تے پانی بند نہ کر دے او کامل دین انہاں دا باؤ جڑے سر نظرانہ در دے حضرت ابو ذر غفاری جناب حضرت ابو ذر غفاری آپ فرماندے نے اور جدو فرماندے نے ادو حضرت ابو ذر نے کعبے دا دروازہ پھڑیا ہے کی پھڑیا نے کعبے دا جے دروازہ پھڑیا نے تے دا مطلب ہے مڑ کھلوتے تے سینے کعبہ اچنے کڈی افضل تھا ہے جتھے کھلوتے کڈی افضل تھا ہے جتھے ہاتھ رکھیا نے جتے کھلوتے نے وہ تھامی افضل ہے جتے ہاتھ رکھیا نے وہ تھامی تے او آپ عہدے دے اعتبار نال صحابی نے انہاں دا عہدہ کیے صحابی کعبے دا دروازہ پھڑ کے رب دے ویڑے وچ کھلو کے فرمان دین جڑے من جان دین او جان دین جڑے نہیں جان دے او جان لو میں ابو ذر ہاں یہ صحابی دا گل کرندہ انداز ہے فرمایا جڑے جان دین وہ جان دین جڑے نہیں جان دے وہ جان لو میں ابو ذر ہوں لوگ متوجہ ہو گئے کہ حضور دا صحابی کی کہنا چاہتا ہے فرمایا لوگو میرے پاک نبی نے من دسیا ہے مثل اہل بیتی کمثل سفینۃ نوح من رکبھا نجا میرے نبی نے فرمایا میری آل انج جے جی میں نوح علیہ السلام دی کشتی آئی جیڑا بیڑی اچ بہ گیا اس نے پار لنگ جانا ہے توجہ ہوئی حضرات کے نا جیڑا حضور دی محبت دی کشتی چ بہ گیا او دا بیڑا حضور نے فرمایا میری آل انج نے جی میں نوح علیہ السلام دی کشتی ہن بھائیا اللہ دے نبی نے اپنی آل نو کشتی کیوں آکھیا ہے حضور نے فرمایا اے کشتی ہے میری آل کشتی ہے کشتی لکڑ دی ہوندی ہے لکڑ اچ خصوصیت ہوندی ہے جیڑا سندا ہے سنے جیڑا سمجھدا ہے سمجھے حضور نے فرمایا کشتی نے میری آل دی مثال ہے جی میں نوح علیہ السلام دی کشتی ہے کشتی لکڑ دی ہوندی ہے لکڑ ڈبدی نہیں بیٹا میں کیا کہ لکڑ ڈبدی جی ایتھو تائیں گل ہوندی تے مڑتے ایڈی گل کوئی نہیں گل اگائیں لکڑ ڈبدی نہیں تے جیڑا ڈبن والا وی او دے نال چمڑ جائے اون ڈبن دیندی نہیں ہن سمجھ آئیے گل دی کہ نہیں آئی اے تے گل ہے حضور دی آل دی بابا میں ساڈے ورگے جڑے آسی بیٹھے ہاں گناہگار ڈبنے تے ہائے پر جی آل دی کشتی نال چمٹ گئے تے ڈبن دیندی نہیں اے جے گل حضور میاں محمد بھائی صاحب بولے تے کیا کمال دا بولے آپ فرماتے نے فضل تیرے تھی لوہے تردے تے پھٹیاں دے سنگ رڑ کے کتے جنت جان محمد تے ولیاں دے سنگ رڑ کے تو اے سامنے میرے بندہ بیٹھا ہے نیلی چادر والا ایک کلانی ہے اس حضور دی آل دا پلہ پڑیا ہے کلانی صاحب نے حضور دی آل دا دامن بڑھیا ہے ان مرشد باغ نے نا چنجی حضور کے بلا سید نے آل رسول نے یہ سونا دا دامن بڑھیا ہے کیوں بڑھیا سی بھئی یہ کشتی نے آج یہ ساڑھے ورگے گناہگار بھی نال چمڑ گئے تے پر اللہ میں تھا وہ گال ساری آئے سجن جے کسی نو سمجھ آوے تے اسی تے حضور دی آل دا دامن ہی تاں تھامیا ہویا ہے انہاں دے صدقے پر پار لنگ جانا ہے جی یاد کر لو سنیو
جدے دل وچ حضور دی آل دی محبت ہوئی وہ ڈبدا ہی نہیں۔ حضور نے مثال دیتی ہے نا کتے بھئی یہ کشتی ہے، میری آل کشتی ہے، تے کشتی دا ذکر پڑھیے تے وچ گل ہوندی ہے بجے کتا بھی آ کے وچ بہ گیا ہے نا، حالانکہ وہ پلیت ہے پر ڈوبیا نہیں، بس گل اے وچ بہ جبیا ہے۔ اے حضور دی آل دی کشتی محبت وچ بہ جاویا جے، یہ کتا لگ گیا تے اسی تے حضور دے امتیاں ساں کہ تے ڈوبنا ہے انشاءاللہ پراں پار لنگ جانا ہے تے باویں اجے عمر لنگ گئی ہے اور بھی تے پیچھے جے آ کے بیٹھا نا، اور بھی تے پچھلی چھیکڑ دے کشتی بریتی کھڑی آئی تے او دی عمر مکی کھڑی آئی، اس تو بعد ایک رات بھی زندہ نہیں رہا، اور تے سائیاں کول دوڑ کے آیا ہے سنیا میں نے بیڑی اچ بالو تے اگوں حسین لج پا لی ایڈا ان آکھے ہی نہیں بات تو ہونتا ہی تا ساڑھے شریکے نال رلیا رہے ہیں تے ہون ساڑھی بیڑی اچ بان آ گیا، ان آکھے بوہ کھولو دن بھی اندر بھاؤ آج ہو گیا ہے۔ واہ حسین لج پالا، میں تیری لج پالی تو صدقے جاما، سید تے کسے اگے بوہ باندی نہیں کر دے، کوئی آ کے بوے صحیح ہم تو مائل بکرم ہیں، کوئی سائل ہی نہیں، راہ دکھائیں کسے کوئی راہ روئے منزل ہی نہیں۔ سیدان دی کشتی تو بھری پئی ہے، کوئی آئے صحیح جے ہو رہا ہے تے نہ کوئی نہیں۔ سید کرمال ایڈے نے آندے گئن تے جنت لیندے گئن لوگ، ہن بھی جڑا حضور دی آل دا محب ہو جائے انشاءاللہ جنتی ہو جائے گا۔ لیکن ایک گل یاد رکھنا، سنیا جنا بھی حسین کربلا وچ دین بچایا ہے، یہ دے اتے غور دی ضرورت ہے، کی بچایا ہے کربلا وچ میرے مرشد حسین نے؟ ذرا غور کرو، یہ دی تفصیل کراں۔ آخری ویلے سید کی کیتا ہے؟ سجدہ تے نیزے تے اے جے چیزاں جڑیاں سید بچائیاں، نیزے تے چڑھ کے قرآن پڑھیا ہے، توجہ ہے حضرات، نیزے تے چڑھ کے قرآن پڑھیا ہے، کربلا دی تتی ریت تے سجدہ کیتا ہے، دنیا اندسیا ہے، دنیا واڑو اے چیزاں میں بچایا جی بچائیاں جے انہوں نہ چھڑیا جے۔ عزیزاں دی وقار میرے مرشد حسین کربلا دے میدان وچ سید تیران نال زخمی ہو گئے، یہ تے ساریاں کتاباں وچ لکھیا ہے کہ سرکار تیران نال زخمی ہو گئے، کیوں؟ 30,000 تیر مارن والا تے زہرا دا کلا لال۔ اللہ اکبر، میرے مرشد کریم حسین لجپال دا پورا وجود تیران نال چھلنی ہو گیا، خون بہ گیا، خون بہ گیا، بہندا گیا۔ میرے مرشد حسین جدو گھوڑے تو زمین تے تشریف لائے تو کتاباں میں تفسیر لکھی ہے کہ اے رخسار سرکار دا پہلے زمین تے لگ گئے، پھر سرکار زمین تے تشریف لائے۔ اللہ اکبر، سرکار نے اٹھنا چاہا لیکن سرکار اٹھ نہ سکے، نکاحت غالب آ گئی، زخماں نال چور چور سیدزادہ اللہ اللہ کربلا دی ریت تے لیٹے ہوئے نے۔ اس اے جڑا اگلا جملہ ہے اعلیٰ حضرت نے بھی مفہوم من ذکر کیتا ہے فتاوی شریف ہے۔ عزیزان محترم، اللہ اکبر، میرے حسین کربلا دی ریت تے لیٹے ہوئے نے۔ یزیدی فوج چو کچھ زیادہ بدبخت ہو سن جڑے باہر نکلے، اپنے گھوڑیاں نو حسین دے اس وجود تے دوڑان لگ پے جڑا پاک وجود کدی حضور دے پاک موڑھیاں تے، کدی زہرا دی جھولی اچ تے، کدی مولا علی دے سینے تے، کدی بھرا حسن پاک دے نال، کدی زینب پاک کل ہوندا او پاک وجود کربلا دی ریت تے یزیدی گھوڑے دوڑا رہے، حسین پاک دے نازک وجود نو کچل دے پین، ہڈیاں ٹوٹ رہی ہیں۔ اللہ اللہ، سرکار دے صبر تو صدقے جائیے، قابل غور اگلی گلے اس عالم وچ بھی
جدو شمر آیا خنجر کڈیا حسین فرماندے نے شمر دس ویلا کیے او کہندے تواڈے نانے دیاں آذاناں ہو گئیاں نے سید نے اس ویلے تیمم فرما کے جدو سر سجدے وچ رکھیا پڑھیا سبحان ربی الاعلی اللہ اللہ سجدے تو سب نے کیے پر تیرا نیا انداز ہے تو نے وہ سجدہ کیا جس پر مصطفیٰ کو ناز ہے واہ سیدہ میں تیرے تو قربان ہوا جتنے بھی میرے حسین لجپال دے محب بیٹھے ہو محبت والے بیٹھے ہو تو انو عرض کرنا چاہنا ہوں شمر نے خنجر کڈیا ہے ادو سید زخمی نے ادو سرکار تتی ریتے نے وجود چخو نے لیکن حسین لجپال نے جدو اپنی زخمی پیشانی کربلا دی ریت رکھ کے تسبیح پڑھیے سبحان ربی الاعلی تاریخ رقم ہو گئی میرے اللہ تیری تسبیح بڑیاں بڑیاں نے پڑھیے پر حسین دی تسبیح الگ ہے تائیں تے شہر کہندے نے جس نے حقی کربلا میں ادا کر دیا گھر کا گھری سب سپردے خدا کر دیا اس حسین ابن حیدر پہلا سلام مصطفیٰ جان رحمت پہ شمر دا خنجر چل دا رہا حسین پاک دی زبان چل دی رہی ہے شہر کہندہ ہے شمر کا خنجر گلوے خشک پر چلتا رہا شمع حق روشن رہی حق کا دیا جلتا رہا اللہ اکبر بندہ بخار چھوے تے نماز نہ پڑھے سجدہ نہ کرے لیٹ کے پڑھ لے بیمار لیٹ لے زخمی تے چھٹیے انداز بدل کے پڑھ لے لیکن اللہ اللہ ایک ایسا میرے نبی دا نواس ہے جیڑا تتیرے تے بھی سجدہ کر کے دنیا نو سجدے دیئے میت دشرے آئے شہر کہندہ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں موت رسوا ہو گئی زندگی سجدے میں ہے زہرا دلال سونیا تو حق ادا کر چھڑیا ہے نبی دے گود وچ بہ کے قرآن پڑھنا میرے عزیزو میرے ساتھیو اللہ سانوی نمازی بنائے اللہ سانوی سجدہ ریز ہون دی توفیق عطا فرمائے اور سن حضور دے دین تے عمل کرنے والا بنائے حضور دے دین نال محبت کرنے والا بنائے انہاں بیلیاں دی محبت تے پیار اللہ پاک قبول فرمائے اور یہ سارے پنڈ والے انو اللہ رحمت اور برکت عطا فرمائے سارے رال کے کر دیں محبت نال کر دیں اللہ کریم انہاں سارے تے راضی ہوئے اور سارے انو اجر اور جزائے خیر عطا فرمائے الحمدللہ رب العالمین